اولیاء الرحمان دیاں نشانیاں ویکھ لے کی نے قرآن سندا جا تے تڑپدا جا فرمایا مومن اللہ دے ولی نے فرمایا کون نے مومن کون ولی نے نمازاں چ خشوع خضوع کرن والے اللہ دے ولی نے آئیے لغویات تے لچر گلاں تو پرہیز کرن والے رب دے ولی نے اللہ دے راہ چ دین والے رب دے ولی نے منگن تے پنن والے رب دے ولی نہیں حضرت عثمان کہہ دے رضی اللہ تعالی عنہ اللہ تو انہوں مکے لے جائے مکے جنہ بیرے عثمان ایک کنویں ہے وہ دے دوالے حضرت عثمان نے 1500-1600 باغ کھجوران دا لایا حضرت عثمان چلے گئے کئی مدتاں گزر گئیاں سالہ بیت گئے آل سعود نے اس باغ دی دیکھ بھال کی تھی او دا پھل عرب دیاں منڈیاں چ وکیا مدینے چ راجی بینک کے